اللہ عزتاں دے تاج پواندا ہے تے سجدیاں دی وجہ تو اللہ گھر دیاں عزتاں بچاندا ہے تے سجدیاں دی وجہ تو اللہ غیرت دی حفاظت کردا ہے تے سجدیاں دی وجہ تو اللہ مشکل تے مصیبت دور کردا ہے تے سجدے دی وجہ اس تو وڈی کیڑی مشکل ہو سکتی ہے مسافر نے ابراہیم تے مسافر سیدہ سارا اپنا وطن بھی نہیں اپنا علاقہ بھی نہیں تے ادھروں وقت دا بادشاہ مخالف ہویا پہ ہے وقت دے بادشاہ نے دل نو اللہ نے پھیر کے انہاں دا دیوانہ بنا دیتا انہیں اپنی بیٹی تے عزت تے غیرت انہاں دے نال روانہ کر دیتی ہے ابراہیم دے نال اپنی بیٹی روانہ کر رہے کیڑی وجہ تو سجدیاں دی وجہ تو ایتھے میں اپنی اماں بہناں نو کہاں گا جے تسی اپنے گھر والیاں تو تنگ ہو رات نو اٹھ اٹھ کے سجدے کریا کرو جے سیدہ سارا دے مقابلے جان والے بادشاہ دے دل نو اللہ پھیر سکدا ہے تے اللہ پاک تواڈے خاوند دے دل نو بھی پھیر سکدا ہے جے تانوں کوئی مشکل آ گئی ہے اپنے رب دے دروازے تے آ کے اپنے گھر دے اندر مصلی بچھا کے جے تسی مرد رات دے وقت یا دن دے وقت اٹھ کے آ کے مسجد چا کے وضو کر کے اپنے رب دے اگے سجدے کرن تواڈی ذمہ داری ہے ہر قسم دے دکھ تے پریشانی تے مصیبت نو دور کر دینا اللہ پاک دی ذمہ داری ہے ہر قسم دی مصیبت دور ہوئے گی سجدیاں دی وجہ تو کرو تے صحیح نہ سجدے ایویں لوکاں دے دروازیاں تے جا کے اپنے دکھڑے سنان دے ہو جڑے مذاق اڑان دے نے جڑے تواڈے پچھوں آندے نے ہن ویکھے ہی نہ آیا نا میرے کول ہلے اینوں 10 دن رولاں گا جنت اور اس دی خوبصورتی اور اس دے دروازے اور اس دے اندر داخلے دے حوالے دے نال چند گزارشات پیش کرن دی سعادت حاصل ہوئی آغاز دے اندر ہی دعا کردہ اللہ رب العالمین اساں ساریاں نو اپنی جنت دا مہمان بنا دے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک پیارے صحابی نے جنہ دا نام حضرت ربیعہ بن کعب اسلمی رضی اللہ تعالی عنہ ہے جو روایت پاک میں تساں آپ دے سامنے پیش کرن لگا یہ روایت پاک سنن نسائی سنن ابی داود اور صحیح البخاری اور مسند احمد دے اندر تفصیلاً یہ روایت موجود ہے کچھ کتب دے اندر مختصراً موجود ہے اور کچھ کتاباں دے اندر تفصیلاً یہ روایت موجود ہے میں انشاءاللہ العزیز ان تمام روایات کو جمع کر کے ایک مفہوم صاحب آپ دے سامنے پیش کرنا ہے حضرت ربیعہ رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے بڑے خدمت گزار سن اکثر و بیشتر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو وضو کروانا وضو دا پانی لے کے آنا نبی پاک دے قریب قریب قرب حاصل کیتا سی قریب قریب رہندے سن آپ واسطے مسواک تیار کر کے لے کے ہوندے سن کوئی بھی معاملہ ہوندا سی اگے پیچھے رہندے سن تاکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت دا موقع مل جائے اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت یہ کسی بھی سعادت تو کم نہیں بہت بڑی خوش نصیبی اور خوش بختی دی یہ بات ہے حضرت ربیعہ رضی اللہ تعالی عنہ روایات دے اندر اتنا تک آندے ہیں کہ حضرت ربیعہ رضی اللہ عنہ فرماندے نے کہ کئی مرتبہ اس طرح ہوندا سی ساری رات میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دروازے دے ہوتے بیٹھا رہتا ساری رات کئی باری انج ہوندا سی مینوں نیند آندی سی بیٹھیاں نیند آ جاندی سی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم باہر تشریف لے کے آندے سن ستے پے نوں جگاندے ہوندے سن
گھر سکون ہی نہیں سی آندا، باہر ہی نبی پاک دے دروازے تے نیند آ جانی۔ وجہ کی سی؟ صرف اس وجہ تو بیٹھتا سا، ہو سکتا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم قضائے حاجت واسطے باہر تشریف لے کے آن، اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت اگر کوئی پانی پیش کرے تو ربیہ بن کعب ہوئے، بس یہ ہوئی دل دی چاہت ہوندی سی۔ بیٹھا رہندا سا دروازے تے، ساری ساری رات بیٹھا رہندا سا، نیند آ جاندی سی۔ ایک دن ایسا ہویا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم رات دے وقت آئے، باہر تشریف لے کے آئے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے میں پانی پیش کیتا۔ آمنہ دے لال نے قضائے حاجت کی تھی، قضائے حاجت کرن تو بعد آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے وضو فرمایا، وضو فرمان تو بعد آپ نے فرمایا ربیہ آج جانا نہیں، آج میرے کول بہ۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا یہ حسن اخلاق سی کہ کوئی جو آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے قریب ہوندا سی یا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ارد گرد نظر آندا سی، آپ انہوں بلا کے کول بٹھا کے حوصلہ افزائی فرماندے ہوندے سن، حوصلہ افزائی۔ حضرت ربیہ رضی اللہ عنہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے منوں فرمایا ربیہ آج جو تیرے دل دی چاہت ہے نا منگ لے، تو منگدا جا میں تینوں اللہ کو لے کے دے دیاں گا۔ حضرت ربیہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے چونکہ آفر بڑی وڈی سی، فٹا فٹ میرے دماغ ذہن چے بات آئی کہ تے اللہ دے پیغمبر نے جو کچھ بھی میں آکھیا نبی پاک نو نے ریکویسٹ کی تھی مینوں مل، نبی پاک نو میں ریکویسٹ کی تھی، آمنہ دے لال نے اللہ پاک کو دعا کی تھی مینوں مل جانا ہے۔ آندے نے میں اسے ٹائم کچھ بھی نہیں منگیا، میں اتنی کو بات کیتی ہے اللہ دے پیغمبر غور و فکر کرن دیو، اے مسند احمد دے اندر الفاظ موجود ہیں، مینوں غور و فکر کرن دیو، میں چلا گیا۔ پھر دوبارہ جس وقت ملاقات، اتھے ہی نہیں سوچیا، دوبارہ جس وقت ملاقات ہوئی میں نبی پاک دے کول حاضر ہویا، اللہ دے پیغمبر یاد ہے تسی مینوں فرمایا سی جو دل آندا ہی مانگ لے، میں سوچ آیا کی منگنا میں سوچی پھرنا میں کی منگنا ہے۔ ہن تسی اس خوش نصیبی تے غور کرو، نبی پاک دی سعادت سی اور ربیہ نو اس بات دا یقین سی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو جو آکھاں او ریکویسٹ کراں درخواست کراں نبی پاک نے دعا کر کے اوہ کو اللہ کو لے دینا ہے۔ ہن یقین دے بعد کیڑی چیز مانگ رہے ہیں؟ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو حضرت ربیہ رضی اللہ عنہ ریکویسٹ کرن لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اگر تسی منو اللہ پاک دے کون کچھ لے کے دینا چاہتے ہو میرا دل کر دے جے میں دنیا دے اندر میں توڑی خدمت کردہ ہاں، جے میں دنیا دے اندر میں نو توڑی خادمیت دا شرف مل گئے۔ اللہ دے محبوب پیغمبر دل دی ایک کی تمنا ہے اللہ پاک نو گزارش کرو، اللہ پاک دے کول دعا کرو اللہ پاک جہنم تو آزاد کر دے وے، اپنی جنت دا مہمان بنا دے وے، تے صرف جنت نہیں چاہی دی جنت دے اندر توڑا ہمسایہ بننا چاہنا، جنت دے اندر توڑا پڑوسی بننا چاہنا، اے جڑی اللہ دی ہمیشہ ہمیشہ رہن والی جنت ہے او دے اندر منوں توڑا پڑوس چاہی دے، ہمسایگی چاہی دی، توڑے گھر دے قریب میرا گھر ہوئے، توڑے دروازے دے قریب میرا دروازہ ہوئے، توڑی رہائش دے قریب میری رہائش ہوئے۔ اللہ دے محبوب پیغمبر صرف ایک کوئی سوال ہے اللہ پاک نو دعا کرو اللہ منو جنت بھی دے دے وے تے جنت دے اندر توڑی ہمسایگی بھی دے دے وے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایتھے رک کے فرمایا وے میرے یار ربیہ اس سوال دا تینوں مشورہ کنے دیتا ہے؟ یہ سوچ کے میں آئیے ایک کے میں سوچ لے وہ جنت لینی ہے تے جنت دے اندر میرا قرب لین، ایک کے میں سوچے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم
امام نو حضرت ربی عرض کرن لگے اللہ دے محبوب پیغمبر میں تواڈے کول غور و فکر کرن دا جڑا ٹائم لے کے گیا واں میں اپنے گھر دے اندر جا کے غور و فکر کردا رہا واں میرے دل وچ یقین تے ایمان سی آمنا دے دال دے کول جڑی شے آ کے گزارش کراں گا اوہی چیز مل جانی ہے میں سوچ رہا سا جے گھر منگ لواں گھر بھی مل جائے گا میں سوچ رہا سا دنیا دا مال تے متاع تے سونا تے دنیا دی دولت منگ لواں او چیز بھی مل جائے گی لیکن اے کتھوں گارنٹی لے آواں جڑا گھر میں لینے اس گھر دے اندر میں چند دن رہنا بھی ہے یا نہیں اے گارنٹی میرے کول کوئی نہیں سی جڑے مال میں لینے او مال مینوں فائدہ دینا بھی ہے کہ نہیں اے گارنٹی میرے کول نہیں سی جڑی دولت میں لینی ہے او دولت میں استعمال کرنی بھی ہے کہ نہیں اس چیز دی گارنٹی نہیں سی ایک چیز او منگی ہے میں جڑی چیز دی گارنٹی ہے وے او چیز جنوں بھی مل جائے ہمیشہ ہمیشہ مل جاندی ہے جیڑا بندہ اس چیز نو حاصل کر لوے پھر اس چیز تو کدی جدا نہیں ہو سکتا دنیا دے مال تو بندہ جدا ہو جاندے دنیا دی دولت بندہ چھوڑ کے چلا جاندے دنیا دے گھر بندہ چھوڑ کے چلا جاندے ایتھے بڑے بڑے لوگ آئے 25 سال گزار کے گئے نے لیکن کچھ بھی لے کے نہیں گئے ایتھے 40 سال بندے کمائیاں کر کے گئے نے لیکن 1 روپیہ بھی نال نہیں لے کے گئے ایتھے 70 سال دیاں زندگیاں گزار کے گئے نے لیکن روپیہ بھی نال نہیں لے کے گئے اے پچھلے دنوں دے اندر صدر مشرف ہوت ہوئے صدر پرویز مشرف ہوت ہوئے انہوں پوچھو تو صحیح اے دنیا دے اندر کتنیاں دولتاں چھوڑ کے گئے کدی غور تے کرو تسی اٹھاؤ گوگل تے سرچ مارو یوٹیوب تے سرچ مارو اے دا عالی شان بلٹ پروف دیواراں والا گھر تانوں ملے گا لیکن رہن واسطے مشرف اپنی قبر جا کے ستا ہے دنیا تو سب کچھ اکٹھا کر لئیے سارا کچھ ایتھے چھڈ جانا ہے لیکن جڑا بندہ اللہ دی جنت وچ ایک واری داخل ہو گیا پھر کدی واپس نہیں آئے گا اللہ دے پیغمبر جنت دا سوال اس وجہ تو کیتا ہے دنیا دی ہر شے ختم ہو جانے والی ہے نہ اللہ دی جنت ختم ہونی ہے تے نہ اللہ دی جنت دیاں نعمتاں ختم ہونیاں نے اس لئی میری ریکویسٹ تے گزارش ہے اللہ دے محبوب پیغمبر جی اللہ کولوں کچھ لے کے دینا چاہندے ہو اللہ نو کہو اللہ جنت بھی دے دے وے تے جنت دے اندر تہاڈا ہمسایہ بھی بنا دے جنت بھی مل جائے تے تواڈی ہمسائگی بھی مل جائے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اور توجہ کرنا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم جنت اور جنت نبی پاک دی ہمسائگی دا طریقہ دس رہے نے اللہ دی جنت کس طرح ملے گی اللہ دی جنت دے اندر نبی پاک دی ہمسائگی کس طرح ملے گی نبی پاک دا قرب کس طرح ملے گا نبی پاک کیڑی جگہ تے ہونگے بھلا نبی پاک نے فرمایا ساری دنیا کائنات دے لوگاں دے محل تھلے ہونگے انہاں دے اوتے میرا محل ہوئے گا اس تو اوتے کسے دا محل نہیں ہوئے گا بلکہ اللہ دا عرش ہے اس دے اوپر یعنی اللہ دے عرش دے تھلے اگر کسے نو جگہ چاہی دیئے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی رہائش دے قریب اگر کسے نو بندے نو جگہ چاہی دیئے نبی پاک نے فرمایا فَآئِنِّي عَلَيْكَ بِكَثْرَةِ السُّجُودِ میرے یار ربیہ جے تیرا دل کر دے اللہ تینو جنت بھی دے وے تے جنت جو میرا پڑوس بھی دے دے وے پھر کسرت دے نال سجدے تو کریا کر کسرت دے نال سجدے تو کریا کر تیرے سجدے کرن دے نال اللہ پاک تینو جنت بھی دے دے گا تے جنت دے اندر میرا ہمسایہ بھی بنا دے گا
مانا یہ سمجھ آیا اللہ دی جنت اساں لینی ہے. اساں پچھلے جمعے سن چکے ہیں صدقہ کریے جنت مل دی ہے, کسی نو معاف کر دئیے غصہ نہ کریے پھر جنت مل دی ہے, اور نماز پڑھیے تے جنت مل دی ہے, روزہ جہاد نال حج نال جنت مل دی ہے. اج ایک اور عمل کثرت نال سجدے کرن والا بندہ, اللہ دے در تے اپنے آپ نو جھکا دین والا بندہ, اللہ پاک نو جنت بھی دیندا ہے تے جنت دے اندر نبی پاک دا ہمسایہ بھی بنا دیندا ہے, نبی پاک دا پڑوسی بھی بنا دیندا ہے, نبی پاک دا جنت دے اندر قرب بھی مل جائے گا, نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی قربت بھی مل جائے گی. اللہ دی جنت کیڑی چیز دے نال؟ سجدے دے نال. سجدہ کرنا ہے, اور یہ سجدہ ایسی عبادت ہے, سجدہ اللہ پاک دی ایسی عبادت ہے, کائنات دے اندر ہر چیز دے اوتے نماز فرض کوئی نہیں, ہر چیز دے اوتے زکات فرض, درختاں تے زکات فرض, بولو انہاں جانوراں تے زکات فرض, کائنات دے اندر ہر چیز تے زکات حج روزہ اے چیزاں فرض کوئی نہیں, لیکن ایک چیز ایسی ہے جڑی پوری کائنات دے اندر رہن والی ہر مخلوق دے اوتے فرض ہے, اس عبادت دا نام سجدہ ہے. سجدہ جو درختاں نے بھی ضروری ہے, جو جانوراں تے بھی ضروری ہے, جو پرندیاں تے بھی ضروری ہے, جو زمین تے بھی ضروری ہے, اللہ دی جو مخلوق ہے, فصلاں بھی اللہ نو سجدے کر دیاں نے, پتھر بھی اللہ نو سجدے کر دینے, اور سورج تے چند تے ستارے بھی اللہ نو سجدے کر دینے. اے سجدہ ایسی عظیم عبادت ہے, اللہ پاک نے جتنیاں مخلوقاں پیدا فرمائیاں نے ہر مخلوق اللہ پاک نو سجدہ کر دی, ہر مخلوق. اپنی طرفوں بات نہیں, اللہ دا قرآن ہے. اللہ رب العالمین نے اپنی پاک کتاب قرآن کریم دے اندر اعلان فرمایا, الم تر ان اللہ یسجد لہ من فی السماوات والارض. کیا تسی ویندے نہیں جو کچھ بھی زمین دے اندر موجود ہے, جو کچھ بھی آسمان دے اندر موجود ہے, زمین و آسمان دی ہر چیز اللہ پاک نو سجدہ کر دیئے, اپنے رب دے اگے اپنا سار جھکان دیئے, اپنے رب دے اگے جھک کے رہنے نے. اللہ تعالیٰ دے قرآن دے کو اور مقام اللہ رب العالمین نے بڑا خوبصورت اعلان فرمائے. اللہ فرماندہ ہے للہ یسجد ما فی السماوات و ما فی الارض. زمین و آسمان دے اندر جو کچھ بھی موجود ہے ہر چیز اللہ پاک نو سجدے کر دیئے, ہر چیز اپنے رب دے اگے سر جھکان دیئے. اے تے پہلا فائدہ دسے ہے, جیڑا جیڑا بندہ اللہ نو سجدے کرے اللہ رب العالمین انہوں جنت بھی دے دینے, جنت دے اندر نبی پاک دا پڑوسی بھی بنا دینے. تے دوسرا فائدہ کیا ہوندہ ہے, نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے قول, اللہ دے محبوب پیغمبر دا ایک صحابی آ گیا, یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم, دنیا والے دی قربت چاندے نے, لوگ کسے سردار دے قریب ہونا چاندے نے, لوگ کسے امیر دے قریب ہونا چاندے نے, لوگ کسے سیاستدان دے قریب ہونا چاندے نے, لیکن میرا دل کرد ہے میں اپنے رب دے زیادہ قریب ہوں, میرا دل کرد ہے میں اللہ دے قریب ہو جاؤں, میرا دل کرد ہے میں اپنے رب نال پیار کراں, میرا اللہ میرے نال پیار کرے. اللہ دے پیغمبر ایسا کوئی عمل تے دس دیو جڑے عمل دی وجہ تو مینوں اللہ دا قرب حاصل ہو جائے, مینوں مالک دی محبت حاصل ہو جائے, مینوں اللہ دا پیار مل جائے, میں اپنے رب دے سب تو زیادہ قریب ہو جاواں. نبی پاک
सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम ने फरमाया अक़रबु मा यकूनुल अब्दु मिर रब्बिही व हुवा साजिद। अल्लाह ताला दी ज़मीन दे उते अल्लाह दे बंदे सब तो ज्यादा जिस हालत दे अंदर अपने रब दे करीब होंदे ने व हुवा साजिद, वो सजदे वाली हालत होंदी है। जदों बंदा सजदे दी हालत च होवे उदों बंदा सब तो ज्यादा अपने रब दे करीब होंदा है। जदों बंदा सजदे दी हालत च होवे उदों बंदा अपने रब नूं सब तो ज्यादा प्यारा लगदा है। इसलिए नबी पाक ने फरमाया फ़अक्सिरु दुआ, फ़अक्सिरु दुआ। ओए मेरे सहाबा सब तो ज्यादा बंदा सजदे दे हालत च अपने रब दे करीब होंदा है, अपने रब नूं ज्यादा प्यारा लग रहा होंदा है। फ़अक्सिरु दुआ, लिहाजा सजदियां दे अंदर अपने रब दे कोलों ज्यादा मंगिया करो। सजदे दी हालत च अपने रब दे कोल ज्यादा दुआवां करया करो। सजदे दी हालत दे अंदर अपने रब दे कोल ज्यादा मनाजात करया करो। अपनियां हाजात पूरियां करवाना चाहते हो अपने रब दे अगे लंबे लंबे सजदे करया करो। दुखां तो नजात चाहते हो अपने रब दे अगे लंबे लंबे सजदे करया करो। रिज़्क दे अंदर बरकत चाहते हो अपने रब दे अगे लंबे लंबे सजदे करया करो। जे बीमारियां तो बचना चाहते हो अपने रब दे अगे लंबे लंबे सजदे करया करो। तुहानू हस्पतालां च रुलना नहीं पएगा जदों रब ताला दे अगे लंबे लंबे सजदे करोगे। हज़रत अलीउल मुर्तज़ा रज़ियल्लाहु ताला अन्हु फरमाने होंदे सन जदों भी मैनू कोई दुख पहुंचदा सी, जदों भी मैनू कोई तकलीफ पहुंचदी सी, जदों भी मैनू कोई परेशानी आउंदी सी, मैं वुजू करके वुजू दी हालत जाके नमाज शुरू कर देंदा सा। नमाज पढ़दे जदों मैं सजदे दी हालत च आउंदा सा मैं अपने रब कोलों ज्यादा दुआवां करदा हुंदा सा। मैनू इंज लगदा सी मैं अपने रब नाल मुलाकात कर रहा वां। मैनू इंज लगदा सी जिवें मैं अपने रब दे नाल गल बात कर रहा वां ते मैं अपने दुख अपने अल्लाह नू सुना देंदा सा। सजदे दी वजह तो अल्लाह पाक मेरे हर किस्म दे दुख ते तकलीफ नू दूर फरमा देंदा। सजदा करना चाहिए और सजदे दी हालत हर किस्म दा दुख दूर होंदा है। सजदे दी वजह तो अल्लाह दा कुर्ब हासिल होंदा है। साडे ते सजदे ही माशाअल्लाह इंज दे ने मौलवी साहब कोई 5 बारी सुभान रब्बी अल आला पढ़ लवे ना पिछों कर दे ने। मौलवी साहब सौंदे नहीं गए, हकीकत बात है। बाद चाहते ने मौलवी सजदे च प्यार रहिंदा है, एडी लंबी एडे लंबे सजदे भी होंदे ने। भला ये भी कोई गल है? ऐ भी कोई गल है? मौल साहब ये दुआवां कलियां कर लिया कर। असी वेले आए हैं भुल जाना सौ जाना सजदे राती सुता ना। हकीकत ये बातें करते ने बंदे, ये बातें करते ने। और सुनो नबी पाक दी सही हदीस आप सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरत अबू हुरैरा रज़ियल्लाहु अन्हु इस हदीस पाक दे रावी ने। हजरत अबू हुरैरा फरमाते ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम मस्जिद दे अंदर तशरीफ फरमा सन। एक बंदे ने आके नमाज पढ़ी नबी पाक दे सामने। नमाज पढ़ी है, नमाज दी हालत दे अंदर नबी पाक नू देख रहे ने। नमाज पढ़न तो बाद नबी पाक दे करीब आया, आप दे कोल आके अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। नबी पाक दे कोल आके नबी पाक नू सलाम पेश कीता, सलाम अर्ज कीती है। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इरजी फसल्ली फइन्नका लम तुसल्ली, जा भाजा नमाज पढ़ गया तो नमाज को नहीं पढ़ी। पहले नमाज पढ़ गया, हालांकि वो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सामने नमाज पढ़ रहा सी। आप देख रहे सन नमाज पढ़ते हुए नु, आप फरमा रहे ने तू नमाज ही को नहीं पढ़ी, जा नमाज पढ़ गया। दूसरी मर्तबा आया हो, दूसरी मर्तबा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नमाज पढ़ते हुए दूसरी मर्तबा देख रहे ने, फिर सलाम लिया। आपने फरमाया इरजी फसल्ली फइन्नका लम तुसल्ली, जा तू नमाज पढ़ गया, तू ते नमाज पढ़ी को नहीं। तीसरी मर्तबा नमाज पढ़ के आया, नबी पाक नु सलाम कीता। आपने फरमाया जा भज
نماز پڑھ کے نماز پڑھی کو نہیں، واپس لوٹ جا نماز پڑھ کے نماز نہیں پڑھی۔ ہن غور کرنا 3 واری نبی پاک دے سامنے انہیں نماز پڑھی ہے، 3 واری آپ دے سامنے انہیں نماز پڑھی ہے، اور نبی پاک انہوں دیکھ رہے ہیں، پھر واپس کیوں بھیج رہے ہیں؟ کیوں بھیج رہے ہیں؟ انہیں آگے عرض کی تھی اللہ دے پیغمبر تسی حق ہو، اور جس اللہ نے تانوں مبعوث فرمایا ہے وہ اللہ بھی حق ہے، مینوں نہیں سمجھ جنج دی مینوں سمجھ سی میں نماز پڑھ آیا، اگر میری نماز وچ کوئی کمی کوتاہی ہے یقیناً ہے، جیڑی بھی کمی کوتاہی ہے مینوں دا پتہ نہیں لگدا پیا، تسی آپ سمجھا دیو۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے قریب بٹھا کے سمجھایا جا رکوع کرنا ہے، انج رکوع کرنا ہے کہ اطمینان اور سکون حاصل ہو جائے، پھر کھڑے ہونا ہے، انج کھڑے ہونا ہے کہ ہر عضو اپنی جگہ تے آ جائے، سکون نال کھڑے ہو کے پھر سجدے جانا ہے، اور سجدہ جو کرنا ہے اطمینان اور سکون دے نال سجدہ کرنا ہے، اور سجدے تو اٹھ کے بویں اطمینان سکون نال بیٹھ کے دعا پڑھیے، پھر سجدے جانا ہے، سجدہ پھر سکون آرام نال کرنا ہے، اس تو بعد جا کے تیری نماز مکمل ہوئے گی۔ ہن تسی میرے وال توجہ کرنا، او سجدے کر رہا سی، کر رہا سی سجدے، کر رہا سی سجدے، لیکن جلدی کر رہا سی، بلکہ ایک اور بخاری شریف دی حدیث سنو بات مزید واضح ہو جائے گی۔ حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ، ایشور کا دان دے بعد حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ نبی پاک دے پیارے صحابی نے مسجد دے اندر بیٹھے ہوئے نے، ایک بندہ مسجد دے اندر آ کے نماز شروع کر لیندے، حضرت حذیفہ بن یمان رضی اللہ عنہ اے دی نماز نو دیکھ رہے نے، یہ نماز پڑھ رہے ہیں، نماز پڑھن تو بعد انہیں بھی اپنی خوش نصیبی سمجھیے، حضرت حذیفہ بن یمان رضی اللہ عنہ دے نال ملاقات واسطے حاضر ہویا، حضرت حذیفہ رضی اللہ عنہ دے نال ملاقات ہوئی ہے، حضرت حذیفہ رضی اللہ عنہ فرمان لگے اے جڑی تو نماز پڑھی ہے کنی کو دیر ہو گئی ہے نماز پڑھ دیا؟ کہن لگا منوں 40 سال ہو گئے اسی طرح دی نماز پڑھ دیا، 40 سنتن 40 سال تو میں انج دیاں نمازاں پڑھ رہا ہوں، 40 سال تو میں انج دے سجدے کر رہا ہوں، 40 سال تو میں انجی اللہ پاک دی عبادت کر رہا ہوں۔ حضرت حذیفہ بن یمان رضی اللہ عنہ فرمان لگے ما صلیت منذ 40 سنتا، تو تے 40 سال تو ایک نماز بھی کوئی نہیں پڑھی۔ وہ کہندہ میں 40 سال ہو گئے نماز پڑھ رہا ہوں، یہ مولویاں تو پوچھو جا کے، میں اپنی بات نہیں کر رہا، صحیح بخاری دے اندر حدیث موجود ہے، کیوں نہیں دستے یہ مولوی؟ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت حذیفہ فرمان لگے 40 سال تو نماز پڑھی کوئی نہیں۔ وہ کہندہ ہے میں 40 سال دا نمازی ہاں، 40 سال ہو گیا میں نماز پڑھ دیاں۔ حضرت حذیفہ فرماندے نے تو 40 سال تو نماز پڑھی کوئی نہیں۔ کہنے لگا حضور کیڑی غلطی ہے؟ اگلی جڑی بات کی تھی نا حضرت حذیفہ بن یمان نے وہ اس تو زیادہ توجہ دلان والی ہے، فرمان لگے لو متا علی ھذا، اگر تو انجی فوت ہو گیا، اگر تو انجی مر گیا، لمتا علی غیر فطرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، ایک اور حدیث دے الفاظ علی غیر سنت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اگر تو انجی مر گیا نا انج سمجھ کہ تو نبی پاک دے دین تے فوت بھی کو نہیں ہویا۔ نمازیوں یہ غور کرنے والی بات ہے، یہ مولویاں تو پوچھنا لی 40 سال ہو گئے، 50 سال ہو گئے، یہ 40 سال کنیاں نمازاں سن بھلا؟ یہ سال دیاں 1805 نمازاں بن دیاں، سال دیاں 1805 نمازاں بن، یہ 73,000 نماز سی اس 40 سال دے اندر دی 73,000 نماز۔ کہنے لگے تو ایک بھی نماز نہیں پڑھی؟ وہ کہنے لگا میں تے انجی پڑھ رہے ہیں تے تسی کہہ رہے ہو ایک بھی نماز نہیں پڑھی، نالے انج بھی فرما رہے ہو کہ میں اگر ایسے حالت تے فوت ہو گیا
تے میں دین محمد چھوڑ کے سمجھو میں اتنا بدبخت کیوں بنا، میری غلطی دی اصلاح کر دیو۔ حضرت حذیفہ رضی اللہ عنہ فرمان لگے گل سن لے، تو رکوع کرنا ہے تے رکوع انج کرنا ہے جویں اطمینان آ جائے، سجدہ بھی کرنا ہے تے سجدیاں تے اطمینان آ جائے۔ ایتھوں منوں دو باتاں سمجھ آئیاں نے جڑیاں میں اپنے دوست و احباب نو اور اپنی ماواں بہناں نو سمجھانا چاہنا وا۔ پہلی بات تے اے سمجھ آئیے، اے سجدے کر رہا سی، اے رکوع کر رہا سی، لیکن جلدی جلدی سجدے کر رہا سی، جلدی جلدی رکوع کر رہا سی، یعنی نبی پاک دی سنت تے عمل کر رہا سی، سنت چھوڑی کوئی نہیں سی، اس سنت تے جلدی جلدی عمل کر رہا سی تے او دی نماز نماز نہیں۔ نبی پاک دی حدیث تے مطابق تے جیڑا عمل کر رہی نا او دی نماز کیویں قبول ہوئے گی، او دی سجدے کس طرح قبول ہون گے۔ تے دوسرا جڑا مسئلہ مینوں سمجھ آیا ہے، اے 40 سال تو نمازاں پڑھ رہا سی، اے 40 سال تو اپنے کم کار چھوڑ کے آ رہا سی، اے سجدے اور رکوع کر رہا سی، لیکن اے دی غلطی اے سی اے جلدی جلدی کر رہا سی۔ حضرت حذیفہ فرما رہے نے 40 سال تو نماز پڑھی کوئی نہیں، جے فوت ہو گئے ہو انج سمجھ دین محمد تے تو فوت ہویا ہی کوئی نہیں۔ میرا سوال ہے وے اے تے پڑھ رہا سی جڑے پڑھ دے ہی کوئی نہیں، جڑے سجدے کر دے ہی کوئی نہیں، جنہ رکوع کیتے ہی کوئی نہیں، او دین اسلام تے کنج فوت ہون گے؟ جڑے سجدیاں دے نیڑے ہی نہیں آندے، جڑے سجدیاں دے قریب ہی نہیں آندے، او کیویں دین اسلام تے فوت ہون گے؟ اللہ تعالیٰ دا قرآن اس حوالے دے نال بڑا خوبصورت منظر بیان فرما رہے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میں شردہ میدان لگے ہوئے گا، میری طرف توجہ کرنا، اللہ دے قرآن وچوں تے سونے نبی پاک دے فرمان وچوں سجدے دیئے میاں سمجھا رہے ہوں۔ میں شردہ میدان لگے ہوئے گا، اللہ دی عدالت لگی ہوئے گی، اللہ رب العالمین اپنی پنڈلی مبارک تو کپڑا اٹھان گے، اللہ رب العالمین اپنی پنڈلی مبارک تو کپڑا ہٹان گے، اللہ فرمان گے آؤ سجدہ کرو۔ اے ساری کائنات دے لوگ تے دنیا کائنات دیاں ہر چیزاں اللہ پاک دے مالک کریم دے قدماں دے اندر اللہ دی پنڈلی دے تھلے ساری کائنات دے لوگ سجدہ کرن گے۔ جڑے دنیا دے اندر سجدہ نہیں کر دے رہے، جڑے دنیا دے اندر اپنے رب دے اگے نہیں جھک دے رہے، جڑے اپنے رب تو سجدے نہیں کر دے رہے، اللہ دا قرآن گواہ، 29 سپارہ گواہ، سورہ قلم گواہ، اللہ فرماتا ہے فلا یستطیعون، جڑے دنیا دے اوتے سجدے نہیں کر دے رہے انہاں دا بھی دل ہوئے گا سجدہ کرن تے، او جھکن دی کوشش کرن گے، او سجدہ کرن دی کوشش کرن گے، لیکن سجدہ کر نہیں سکن گے، جھک نہیں سکن گے، سجدہ ہو نہیں سکے گا انہاں کول۔ اللہ تعالیٰ دا قرآن گواہ ہے، سچے نبی دا فرمان گواہ ہے، اللہ دی عدالت دے اندر صرف انہاں لوگاں نو اللہ دی جنت دا داخلہ ملے گا، صرف اوہی لوگ اللہ دی جنت جان گے جڑے کل قیامت والے دن سجدہ کر سکن گے، جڑے سجدہ نہیں کر سکن گے وہ اللہ دی جنت نہیں جا سکن گے۔ یعنی معنی یہ سمجھ آیا ایک عبادت ایسی ہے جڑی عبادت دا کوئی چھٹکارا نہیں، ایک عبادت ایسی ہے جڑی عبادت دا کسی بھی چیز نو چھٹکارا نہیں، اس عبادت دا نام سجدے والی عبادت ہے۔ جڑے دنیا تے اپنے رب نو سجدے کر دے رہے نے وہ اللہ دی عدالت وچ بھی سجدے کرن گے تے اللہ انہاں نو جنت وچ بھیج دے گا۔ جڑے دنیا دے اوتے اللہ نو سجدے نہیں کر دے رہے فلا یستطیعون، او سجدے بھی نہیں کر سکن گے تے اللہ دی جنت وچ بھی نہیں جا سکن گے۔
نبی پاک دا ایک اور صحابی آیا حضرت صوبان رضی اللہ عنہ، نبی پاک نو آ کے ریکویسٹ کی تھی، گزارش کی تھی، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم کوئی ایسا عمل دسو جڑے عمل دی وجہ تو میں اللہ دی جنت دے قریب ہو جاواں تے میں جہنم تو دور ہو جاواں۔ نبی پاک نے فرمایا علیکا بھی کثرت سجود، کثرت دے نال سجدے تو کریا کر۔ جڑا بندہ سجدے کرن لگ جائے، اللہ دے اگے جھکن لگ جائے، اپنے رب دے دروازے تے جھک جائے، او جنت دے بھی قریب ہو جاندا ہے، او اپنے رب دے بھی زیادہ قریب ہو جاندا ہے۔ یہ کی ہے سجدہ؟ اسی نو کدی سمجھیا بلا؟ اے نک اپنے رب اگے جھکا دینا، اے متھا اپنے رب اگے جھکا دینا۔ اے نک پنجابی اے عزت تے غیرت دی نشانی ہے۔ جنوں اساں بہت کسی نے گندا کرنا ہوئے نا، آندے نے تیرے منہ تے نک ہی کو نہیں، انجی آندے نے نا، یعنی یہ نک ہے نا، بندے نک بچان لئی کی کچھ نہیں کردے نے نا، نک بچان لئی تے سجدے دا مطلب ہے اپنا نک اپنے رب کے جھکا دیتا ہے۔ اے متھا، اے کھوپڑی، اے اپنی عقل، اپنی گل منوان لئی، اپنی گل لوگاں نو سمجھان لئی، اپنی گل لوگاں نو اپنوان لئی کی کچھ نہیں کردے بندے، عزت واسطے سب کچھ کردے نا، تے متھا جھکا کے نک جھکا کے اپنے رب نو کہہ رہے ہونے ہیں اللہ جنی بھی عزت مل جائے، اے اللہ جنی بھی عقل مل جائے، اے اللہ جتنی بھی غیرت مل جائے، مالک سونیا ساری عزت سارا کچھ تیری وجہ تو ہے، اللہ سونیا سب کچھ تیرے تو قربان ہے۔ جدو بندہ اپنے رب اگے اپنا سر جھکا دے نا، پھر کائنات دا رب لوگاں دے دروازے تے انہوں جھکن دی توفیق نہیں دیندا، لوگاں دے دروازے تے جھکن دی محتاجی نہیں ملے گی، اپنے رب دے دروازے تے آؤ تے صحیح، جھکو تے صحیح، اپنے اللہ نو آکھو تے صحیح اللہ میں جنہ کچھ بھی بن جاواں تیرے اگے میں کچھ بھی نہیں۔ جیڑا بندہ سجدہ نہیں کردا اللہ دا قرآن ہے وہ تکبر کر دینے، وہ متکبر لوگ نے جیڑے سجدے نہیں کردے، اور جیڑے جیڑے لوگ سجدے کردے جان اللہ پاک انہوں نے عزتاں دے تاج پوا دیندے۔ صحابہ کرام دی عزت دی کی وجہ سی اللہ نے قرآن اچ بیان فرمائی ہے۔ صحابہ کرام دی شان اچ آسمان تو رب دا قرآن نازل ہوندا سی، اور او صحابہ او جنہاں نو ویکھن نال اللہ دی جنت مل، اے شاناں کیوں ملیاں سن؟ اللہ تعالی قرآن کریم دے اندر آپ اعلان فرما رہے نے والذین هم یبیتون لربہم سجدا وقیاما۔ صحابہ تے او ہستیاں نے جڑیاں ہستیاں اپنے رب دے اندر اپنا سر جھکا دیندے نے، اپنے رب دے اگے قیام کردے نے۔ اللہ تعالیٰ دے قرآن دا ایک اور مقام اللہ پاک اعلان فرما رہے نے محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکان سجدین، تراہم رکان سجدین یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم۔ اللہ فرماندا ہے کیویں میں عزت نہ دے آئے نا لوگانو جنہاں لوگانو سجدے کر کر کے متھے تے سجدیاں دے نشان پے گئے نے، میں اللہ کیویں عزت نہ دے آئے نا لوگانو۔ مانا یہ سمجھ آیا صحابہ کرام دی عزت دی وجہ بھی اللہ تعالیٰ دے اگے سر جھکانا سی، اللہ دے اگے سجدے کرنا سی۔ جڑے جڑے بندے اپنے رب دے اگے سجدے کرن دی عادت بنا لین اللہ انہاں دی عزت دی حفاظت کر لیندے، اللہ انہاں دی عزتاں بچا لیندے۔ توجہ کر دے جانا بخاری شریف دے اندر صحیح درجے دی حدیث پاک موجود ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے جد امجد حضرت سیدنا ابراہیم علیہ
सलातु वसलाम हिजरत करके अपना मुल्क छोड़ के अपनी घर वाली सैयदा सारा नु नाल ला के जो हजरत इसहाक दी अम्मा है सैयदा सारा इन्हां नु नाल ला के सफर ते जा रहे सन ते रास्ते दे अंदर एक बादशाह सी जेदी इरादे ठीक नहीं सन होंदे ओ बदबख्त लोगां दी इज्जतां दा दुश्मन सी रास्ते दे अंदर एक बादशाह सी जेड़ा लोगां दी इज्जतां ते हमले करदा हुंदा सी लेकिन जेड़े बहन भाई होंदे सन उन्हां नु छोड़ देंदा हुंदा सी लंबा वाकया सुनाना मकसद नहीं सिर्फ इशारा बयान करना मकसद है जदों सैयदा सारा दे उत्ते ओ बादशाह हमले होवन लगा हमला करन लगा हदीस पाक दे अंदर मौजूद है जमीन ते डिग के बेहोश हो गया सैयदा सारा ने दुआ की अल्लाह जे ए मर गया इन्हां फौजियां ने सानू मार देना अल्लाह सोने कत्ल साडे ते पै जाएगा अल्लाह पाक ने उन्होंने दोबारा सेहत दी है ए दूसरी बारी सैयदा ते बुरी निगाह डालन लगा फिर बेहोश होके जमीन ते गिर गया फिर दुआ की है इनू सेहत मिल गई है तीसरी मर्तबा जदों हमलावर होने लगा ए फिर बेहोश हो गया सैयदा सारा ने फिर दुआ की है ए ठीक हो के माफी मंग के कहने लगा माजरत नाल मैं गलत सा मैनू अपनी गलती का एहसास हो गया ते ए अपनी बेटी सैयदा हाजरा नु नाल तोहफे च दे के सैयदा सारा नु रवाना कीते हदीस पाक उठाओ हदीस दे अंदर आंदे जदों सैयदा सारा एदे कमरे तो बाहर आईयां ने अल्लाह दे पाक नबी सैयदना इब्राहिम सजदे च गिरे हुए सन सजदा रेज हो चुके सन अपने रब नु सजदा कर रहे सन सैयदा सारा अर्ज करन लगियां ऐ इब्राहिम उठ अल्लाह ने तेरी इज्जत बचा लई है अल्लाह ने तेरे सजदे दी लाज रख लई है अल्लाह पाक ने तेरे सजदे दी वजह तो बादशाह तो तेरी घर वाली दी इज्जत भी बचा लई है ते बादशाह ने अपनी बेटी भी तोहफे दे अंदर दे दी है मन ये समझ आया अल्लाह इज्जतां दे ताज पवांदा है ते सजदियां दी वजह तो अल्लाह घर दियां इज्जतां बचांदा है ते सजदियां दी वजह तो अल्लाह गैरत दी हिफाजत करदा है ते सजदियां दी वजह तो अल्लाह मुश्किल ते मुसीबत दूर करदा है ते सजदे दी वजह इस तो वड्डी केड़ी मुश्किल हो सकती है मुसाफिर ने इब्राहिम ते मुसाफिर सैयदा सारा अपना वतन भी नहीं अपना इलाका भी नहीं ते इधरों वक़्त दा बादशाह मुखालिफ होया पे वक़्त दे बादशाह ने दिल नू अल्लाह ने फेर के इन्हां दा दीवाना बना दिता इन्हें अपनी बेटी ते इज्जत ते गैरत इन्हां दे नाल रवाना कर दी है इब्राहिम दे नाल अपनी बेटी रवाना कर रहे केड़ी वजह तो सजदियां दी वजह तो इत्थे मैं अपनी मावां बहनां नू कहांगा जे तुसी अपने घर वालियां तो तंग हो रात नू उठ उठ के सजदे करया करो जे सैयदा सारा दे मुकाबले जान वाले बादशाह दे दिल नू अल्लाह फेर सकदा है ते अल्लाह पाक तुहाडे खावन दे दिल नू भी फेर सकदा है जे तुहानू कोई मुश्किल आ गई है अपने रब दे दरवाजे ते आके अपने घर दे अंदर मुसल्ला बिछा के जे तुसी मर्द हो रात दे वक्त या दिन दे वक्त उठ के आके मस्जिद च आके वुजू करके अपने रब दे अगे सजदे करन तुहाडी जिम्मेदारी है हर किस्म दे दुख ते परेशानी ते मुसीबत नू दूर कर देना अल्लाह पाक दी जिम्मेदारी है हर किस्म दी मुसीबत दूर होएगी सजदियां दी वजह तो करो ते सही ना सजदे एवें लोकां दे दरवाज़ियां ते जाके अपने दुखड़े सुनांदे हो जेड़े मजाक उड़ांदे ने जेड़े तुहाडे पिछों आंदे ने हुण वेखे ही ना आया ना मेरे कोल हले इनू 10 दिन रोलांगा हले इनू इंज चक्कर कटवावांगा ओए रब दे दरवाजे ते आओ जिन्नू अल्लाह नाल जिन्नू अल्लाह नू जिस बंदे नाल प्यार हो जांदा है अल्लाह उन्नू सजदियां दी तौफीक दे देंदा है जेड़ा बंदा अल्लाह ते चाहता है मेरा बंदा मेरे करीब आवे अल्लाह ते मुश्किल देंदा ही तां है अल्लाह ते परेशानी देंदा ही तां है अल्लाह ते आजमांदा ही तां है मेरा बंदा मेरे तो दूर होया फिरदा आवे ते सही ना मेरे दर ते सर झुकावे ते सही वो तेरी मुश्किल उस टाइम दूर हो जाएगी अल्लाह ते तेनू अपने घर लियाण लई तेरे ते मुसीबत भेजी है तू लोकां दे दर ते फिर तुर पिया
اللہ تے تینوں آزمایا ہے اس وجہ تو کہ بندہ بھلیا پھردا ہے ذرا قریب آ جائے. پچھلے دنوں دے اندر ایتھے 18 MR تواڈے قریب چک کے مینوں بڑی خوبصورت لگی اس قاری صاحب دی بات. میں تے کئی جگہ تے سنائی ہے, تانوں ہی سنا دینا یہ بات. اوے اللہ دا شکر ادا کریا کرو. قاری عبدالوحید صاحب تسی دعا کرو اللہ انہوں نے صحت دے دے. قاری عبدالوحید صاحب 18 MR ساڈے قاری سیف اللہ صاحب اس پنڈ دے نال تعلق رکھ دین. اے میرے نال سن, اسی اوتے میری تقریر سی. تقریر تو پہلے ہی میں آکھے یار وہ بیمار نے, میں انہوں دی عیادت کرنی ہے, پھر تقریر تے جاواں گے. اسی انہوں دی عیادت کرن واسطے گئے. میں قاری صاحب اللہ تانوں صحت دے, مینوں بڑا دکھ ہویا, تکلیف ہوئی ہے, تسی اس ازمائش وچ آ گئے ہو. کہن لگے نہیں قاری صاحب اللہ پاک نے ٹھیک کیتا میرے نال. میں کہ عجیب بات ہے یار, پہلا بندہ بیمار ویکھے جدی لت جو جگہ تو تقریباً ٹوٹ چکی ہے اور اتنی تکلیف 3 مہینے تو گھر بیٹھے تے آندا اللہ نے میرے نال ٹھیک کیتا ہے. میں کہ قاری صاحب وجہ کی؟ آندے نے ٹھیک کیتا اللہ نے میرے نال. میں وجہ تے دسو؟ آندے نے اللہ میرے کول دین دا کام لے رہا سی, میں ملتان, میں آپ اس مسجد وچ گیا ایک دن تقریباً 2 بجے رات دے میری تقریر سی اس مسجد 2 بجے تے ٹوٹل مسجد بھری پئی سی. بھائی ثناء اللہ گواہ نے تے بکرے نال انہاں سحری کروائی. کہن لگے قاری صاحب میں مسجد پڑھانا امام خطیب ہاں, میں اتھے اللہ دے دین دا کام کر رہا سا تے میری آبادی واوا ہو پئی. ساڈے پیچھے آندے نے زمیناں نے تے 20-25 لاکھ روپے دی میری آبادی فصل ہو پئی. تے دلوں میری سوچ آئی کہ میں یار کیڑے کام لگا. انتظامیہ دیاں گلاں سننیاں پیندیاں نے, میں اپنی فصل سنبھال لاں تے موجاں ہی موجاں. آندے نے اے ہوئی دل دی سوچ آئی ہے نا, تے میں تھوڑا جا دور ہون لگا. اللہ پاک نے مینوں آزما لیا ہے, میری لت ٹٹ پئی ہے, مینوں آ سمجھ گئی ہے اللہ اپنے بندے نوں اپنے تو دور ہون دیندا ہی نہیں. اللہ تے پیار کردا ہے اپنے بندے نال. کہن لگے مینوں میرے اللہ نے میری اوقات یاد دلائی ہے کہ تو میرے قریب اپنے اللہ نو چھوڑ کے تو فصلاں دوڑوں ہے, مسیت نہیں چھڈنی. کہن لگے قاری صاحب ہن بیماری دی حالت وچ بھی ہفتے ڈیڑھ بعد میں چکر لان جانا. میری اصل اوقات اللہ دا گھر ہے, میری اصل عزت اللہ دا گھر ہے. اوے میرے عزیزو جے کوئی ازمائش آ جاندی ہے اے نہ کیا کر بس اللہ نو دکھاں لئی میں ہی لبا سا. نہیں, اے تے رب تینوں اپنے قریب کرنا چاہندا ہے. تو آ کے اپنے رب دے اگے سجدہ کر کے تے ویکھ, اللہ تیرے ہر قسم دے دکھ دور کر کے اللہ عزتاں دے تاج پوا دے گا. اللہ نو کنا پیار ہے اپنے بندے نال. بہت ساریاں روایات چھوڑ کے او ایک اور حدیث سناواں تانوں. اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ, سارے پڑھو صلی اللہ علیہ, سارے درود پاک پڑھو. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے وچ قرآن دے نبی دیاں نعتاں لکھیاں نے, ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے. ان تھوڑا جے کول وچ قرآن دے نبی دیاں نعتاں لکھیاں نے, ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے, ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے. 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو, اوے 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو. ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے, اوے ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے, ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے, ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے. گویا کہ الحمد تو لے والناس تائیں, گویا کہ الحمد تو لے والناس تائیں, یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے, اے یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے, ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے, ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے. جنہ ظلم کمایا پاک محمد تے, اوے
جنہاں ظلم کمایا پاک محمد تے اونا دیاں وی یار اوقاتاں لکھیاں نے اونا دیاں وی یار اوقاتاں تبت یدا ابی لہب و تب اللہ تعالیٰ نے ان شانیہ کا ہوا الابتر اونا دیاں وی یار اوقاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے اصحاب نبی اولاد نبی دا نوکر ہاں اصحاب نبی اولاد نبی دا نوکر ہاں میرے قلم نے ساریاں ذاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بخاری شریف دے اندر حدیث پاک موجود ہے حدیث پاک بہت طویل تے لمبی حدیث ہے لیکن میں اپنے موضوع دے متعلقہ ایک اشارہ سمجھانا چاہتا ہوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ رب العالمین بندیاں دا حساب کرنگے کچھ بندے اللہ دی جنت چلے جانگے کچھ بندے جہنم میں چلے جانگے اور میرے وال توجہ کرنا کچھ بندے ہونگے نمازی ہونگے مسلمان ہونگے پکے توحیدی لیکن کسے تے ظلم کیتا سی کسے دے ہوتے کسے نو تکلیف دیتی سی کوئی اللہ دے نافرمانی کیتی سی اے بندے جہنم میں اپنی سزا بھگتن واسطے چلے گئے نے جو ہی اللہ دی جہنم میں جان گے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ اپنے فرشتیاں نو بھیجن گے او میرے فرشتیاں ادھر آؤ فرشتے آ گئے نے اللہ پاک فرشتیاں نو بھیجن گے جاؤ میرے فرشتیاں جہنم دے اندر میرے کچھ بندے جڑے جہنم وچ مینوں چنگے نہیں لگ رہے جنہاں دیاں تکلیفاں میں اللہ نو گوارا نہیں نے جنہاں دیاں پریشانیاں میں اللہ نو گوارا نہیں نے میرے بندیاں نو لے کے آؤ اللہ دی جنت دا مہمان بنا دیو نبی پاک نے فرمایا فرشتے اللہ نو پوچھن گے اللہ سونے ہو جڑا بھی جہنم وچ گیا ہے سڑ گیا ہوئے گا بل گیا ہوئے گا جل گیا ہوئے گا اسی کیویں لے کے آئیے کی نام نے انہاں دے نبی پاک نے فرمایا اللہ نام نہیں دسے گا اللہ نشانیاں دسے گا اللہ فرمائے گا جاؤ میرے فرشتے ہو سب کو جو نہ دا سڑ سکتا ہے لیکن جڑے خشوع خضوع دے نال جڑی محبت عقیدت دے نال جڑے پیار دے نال مینوں سجدے کر دے رہے نے انہاں دیاں سجدے والیاں جگہ ہلے تک نہیں سڑیاں جہنم انہاں دے سارے جسم نو ساڑ دیتا ہے ساڑ سکتا ہے سارا جسم لیکن جڑی پیشانی میں رب دے کے جھکان دے رہے نے جہنم اس پیشانی نو نہیں ساڑ سکتی جڑا نک میں رب دے کے جھکان دے رہے نے جہنم اس نک نو نہیں ساڑ سکتی جڑے ہاتھ میں رب دے کے ٹیک دے رہے نے او نک ہاتھ تے نک میری جہنم نہیں ساڑ سکتی او نشانیاں ہلے بھی باقی نے نبی پاک نے فرمایا فرشتے جہنم میں جان گے آ کے ویکھن گے سارا کچھ سڑ گیا ہے لیکن سجدے والیاں نشانیاں چمک رہیاں نے اللہ دے فرشتے انہاں ساریاں نو کڈ کے لے آن گے اللہ پاک ماؤل حیات دا چھڑکا دیوان گے حیات یعنی زندگی والے پانی دا انہاں تے چھٹکا پے گا جہنم دے سارے دکھ بھول جان گے صحیح سلامت جسم مل جان گے تے اللہ دی جنت دے مہمان بن جان گے اے جہنم چوں نکل کے اللہ دی جنت دے
مہمان کیوں بن رہے نے؟ سجدے دی وجہ تو بن رہے نے، سجدے دی وجہ تو جہنم تو آزادی مل رہی ہے، سجدے دی وجہ تو جنت دا داخلہ مل رہے ہیں۔ اس لئے میں گزارش کرانگا جے ہمیشہ اللہ دی جنت داخل ہونا چاہتے ہو، پھر اپنے رب نو سجدے کرن تواڈی ذمہ داری ہے، جہنم تو آزاد کر کے اپنی جنت دا مہمان بنا دینا اللہ پاک دی ذمہ داری۔ اللہ پاک کو دعا ہے جو کوئی سنے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔